گیا اللہ دی قسم پھر کون میرے پیارے فاروق اعظم نے ادھروں نماز دا ٹائم ہو گیا صحابہ وضو کرن لگ پے عمر عرض کردے نے سونیا کنج ساتھی اٹھن لگ پے نے اللہ دے نبی کتے انہاں نو میرا آنا ناگوارا تے نہیں گزریا میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے عمر اصل تے اندر نماز دا ٹائم ہو گیا عمر اللہ دے سامنے سجدے کرن دا ٹائم آ گیا ہے تے سونیا نماز کتھے پڑھنی جے آقا کاری نماز کتھے نماز ادا کرنی جے میرے آقا فرماتے نے عمر نماز کاری پڑھنی ہے تیری قوم بڑی ڈاٹی ہے بیت اللہ دے اندر نماز نہیں پڑھن دین دی ہے عمر عرض کرتے نے سونیا جے میرے آیا نمازہ کاری پڑھنی آنے تے پھر میرے آن دا فائدہ کی ہے اے اللہ دے نبی جی آؤ چلیے نا آج نماز ہوئے گی تے بیت اللہ ویچی ہوئے گی آج نماز ہوئے گی تے بیت اللہ ویچ ہوئے گی حسین خان تے پاسیو اج میرے محبوب نکلے نے ادھر جناب حمزہ نے ادھر میرے فاروق نے نال جناب علی المرتضیٰ نے چند ایک میرے پیغمبر دے صحابہ نے درمیان وچ میرے مصطفیٰ جا رہے ہیں اور کیسا پیارا منظر ہوئے گا جدو میرے نبی دے سجے کھبے میرے پاک پیغمبر دے شاگرد جا رہے ہوں گے اللہ ذوالجلال دی قسم انج دا منظر ہوئے گا انج لگدا ہوئے گا کہ جویں تاریاں تے چرمٹ وچوں چن نکل پیندا ہے انج لگدا ہوئے گا کہ جویں تاریاں تے چرمٹ وچوں چن نکل آندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام اپنے صحابہ دے اندر اس انداز نہ چلتے پیارے لگدے ہون گے پھر کون میرے پیارے فاروق اعظم نے آمنہ دے لال دا کلمہ پڑھیا پھر قدم قدم تے نبی دے نال نے عمر سفر وچ نبی دے نال حضر وچ نبی دے نال دکھ وچ نبی دے نال سکھ وچ نبی دے نال مکے چ نبی دے نال مدینے چ نبی دے نال پھر عمر نو اللہ ذوالجلال والی کرام نے ایسیاں عزتاں عظمتاں دے نال ہم کنار فرما دیتا ہے پھر اوہی عمر آمنہ دے لال دا کلمہ پڑھیا پھر رائے عمر زمین تے دیندا ہے عمر دی رائے نو رب اپنا قرآن بنا دیندے نے رائے عمر دیئے اللہ دا قرآن بن جاندا ہے اینج میرے پاک پیغمبر علیہ السلام اینج بیت اللہ دیاں پھیریاں پا رہے ہیں میرے نبی بیت اللہ دے چکر لگا رہے ہیں عمر عرض کرتے نے محبوب سونیا میری ایک گزارش ہے میرے دل دی خواہش تے تمنا ہے کہ جدوں اسی 7 چکر بیت اللہ تے مکمل کر لئیے تے مقام ابراہیم تے آکے سانو 2 نفل ادا کرنے چاہی دینے اج عمر نے رائے زمین تے دیتی ہے میرے نبی بھی چپ نے جناب عمر بھی چپ نے میرے نبی سوچ دے ہونگے اللہ عمر دے دل دی تمنا تے خواہشے وے لیکن اجے رب والوں آرڈر بھی کوئی نہیں ملیا اور میرے آقا علیہ السلام دی ذات گرامی تے اوے کہ میرے نبی شریعت دے مسئلے چ اپنی مرضی نہ بولیا نہیں کرتے کیونکہ قرآن آندا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى
ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى میرے پاک پیغمبر علیہ السلام شریعت مسئلے دے اندر اپنی مرضی نہ نہیں بولیا کر دے. اللہ سونیا عمر تے دل دی تمنا تے آرزو اے مقام ابراہیم دے قریب تو نفل ادا کرنے چاہیے دینے. اجے رب والوں آرڈر بھی کوئی نہیں ملے. میرے پاک پیغمبر علیہ السلام اجے خاموش نے. اللہ نے آسمان تو قرآن نازل فرمایا. اللہ فرماتے ہیں وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى. سونے محبوبہ جیڑی رائے عمر دی فرشتے اوہی رائے عرش والے رب دی عرش تے محبوب سونے عمر دی رائے نو اللہ نے اپنا قرآن بنا دیتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ فرما دیا نے عمر بھی عجیب انسان ہے. بستر ساڈا ہوندا ہے, گھر ساڈا ہوندا ہے, نبی ساڈے گھر وچ تشریف فرما ہوندے نے تے عمر دیاں عجیب عظمتاں نے. آسمان تو جبریل وحی لے کے آندا ہے تے عمر دی رائے دے مطابق ہی آندا ہے. لوگوں کون میرے پیارے فاروق اعظم نے رضی اللہ تعالی عنہ جیڑی رائے عمر دی فرشتے